اب میں اپنے اگلے خطیب کو دعوت دیتا ہوں. میری مراد قاری سعید الحذیفی صاحب جو سٹیج پر تشریف لائیں اور اپنا معافی ضمیر بیان فرمائیں. مولانا سعید الحذیفی. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِن سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ. وقال النبي صلى الله عليه وآله وسلم لا تكرهوا البنات فإنهن المؤنسات الغانيات. صدق اللہ العظیم. اب دے موضوع دی طرف آن تو پہلے میری ایک چند چھوٹی سی ایک گزارش ہے کہ ایک تا میرا ویر جڑے پیشاں ٹیک لگایا کے بیٹھے نے صرف ٹیک چھاڑ کے زیادہ آگے نہیں آونا صرف ٹیک چھوڑنی اور دوسرا مینوں بیداری دا ثبوت دینا ہے اور بیداری دا ثبوت سبحان اللہ دی آواز نہ دینا. سونی سونی تیری ہر ادا سونیا سونی سونی تیری ہر ادا سونیا. فلک والے کہن فرش والے کہن مرحبا سونیا. سونی سونی تیری ہر ادا سونیا. دور چل کے جو تیرے قریب آ گئے ہو گئے جنتی خوش نصیب آ گئے. دور چل کے جو تیرے قریب آ گئے ہو گئے جنتی خوش نصیب آ گئے. جسم چھلی ہویا چمڑیاں لتھ گئیاں. جسم چھلی ہویا چمڑیاں لتھ گئیاں. من سزا والیاں من سزا والیاں بن خطا سونیا. سونی سونی تیری ہر ادا سونیا. ماشاءاللہ سارے بیدار نے. اللہ تعالیٰ تم جزائے خیر عطا فرمائے. میرا ایدہ موضوع اصلاح معاشرے دی اصلاح دے اندر ایک ایسی غلطیوں میں بیان کرنا ہے جڑی غلطی ہون پیدا نہیں ہوئی بلکہ یہ غلطی اسلام تو قبل بھی معاشرے دے اندر دنیا دے اندر پائی جاندی سی. وہ غلطی یہ ہے کہ اسلام تو پہلے اللہ تعالیٰ نے جدو انسانیت دی تخلیق کی تھی حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا نالی اللہ تعالیٰ نے ایک عورت ذات نو. او بچو میری طرف دھیان کرو بیٹا چھوٹے بھائی خاموش. اللہ تعالیٰ نے مرد دے نال ایک عورت ذات نو پیدا کیتا. جدو عورت ذات نو پیدا کیتا جویں اللہ تعالیٰ نے حقوق مرد نو دیتے اوویں حقوق عورت ذات نو بھی دیتے. او عورت نو حقوق عزت احترام عظمت مقام مرتبہ دے کے مرد اور عورت دونوں دنیا تے مبعوث کر دیتا.
انسانیت دا آغاز ہو گیا، چلدیاں صدیاں لنگدیاں آخر او وقت بھی آ گیا، جاہلیت دا دور آ گیا۔ نبی علیہ السلام تو پہلے، اسلام تو قبل عورت دے نال اس قدر ظلم ہون لگ پیا کہ مرد نے عورت ذات دے حقوق بھی چھین لے اور ان دی عزت، عظمت، مقام، مرتبہ، احترام، درجہ سب کچھ چھین لیا، اور ایک عورت نو ذلیل، رسوا، نحوست دا سبب وجہ قرار دیتا کہ اے عورت جڑی ہے نحوست دا سبب ہے، اے عورت جڑی ہے ذلیل و رسوا اور ذلت دا سبب ہے۔ لہذا اس ذلت و بچن واسطے جاہلیت دے لوگاں نے، جاہلیت اہل جاہلیت اندر رہن والیاں نے اس نحوستوں ذلت و بچن واسطے آپ دے ہی ہتھاں دے نال، آپ دی ہی زمین دے اندر آپ دی ہی بیٹی نو زندہ دفن کرنا شروع کر دیتا۔ جندہ نقشہ مال کی کائنات میں قرآن دے اندر میں جڑی آیت کریمہ پڑھی ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، جدوں جاہل لوگانو بالانثى مؤنث عورت ذات بیٹی دی، بہن دی اے بشارت دیتی جاندی ظل وجہہ مسودًا وہو قدیم، او آپ دا چہرہ چھپا لیندا، ذلت دینا، رسوائی دینا، ایویں آپ دے آپ نو ذلیل و رسوا سمجھن لگ پیا، اور معاشرے دے اندر لوگاں دے سامنے گزردا نہیں سی، جے گزردا سی تے اکھاں نیویاں کر کے گزردا کہ بھئی مینوں تانا دین دے ایک بہن دا ویر ہے، مینوں تانا دین دے ایک بیٹی دا باپ جا رہا ہے۔ اس قدر جہالت عام سی کہ عورت زارنو آپ دے ہتھاں دے نال زندہ دفن کر دے۔ لیکن اسلام، اللہ تیرا کروڑاں وری شکر ہے، نبی علیہ السلام مبعوث ہوئے تے نبی علیہ السلام نے آپ دے قول دے نال، فعل دے نال، عمل دے نال، اور اللہ تعالیٰ نے آپ دے قرآن دے اندر فرمان دے نال عورت نو او مقام دیتا، عزت دیتی، عظمت دیتا جیڑا پہلے اللہ تعالیٰ نے عورت نو دیتا ہویا سا۔ اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، پنجیاں سپارہ ہے، یخلق ما یشاء، دنیا والیو میں اے آسمانہ زمینہ دا مالک ہاں، رب ہاں، داتا ہاں، یخلق ما یشاء، میری جیڑی مرضی جو میں چاہواں وہ پیدا کر دینا، یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء ذکور، میں جنوں چاہواں بیٹیاں دے دیواں، جنوں چاہواں بیٹے عطا کر دیاں، تے نال یہ اگے کیا او یزوجہم ذکرانا و اناسا، تے میں مالک کلا ہی ہاں جنوں چاہواں رلمی بارش پا دیں۔ اے میرے مالک، اے میرے رب دیاں مردیاں۔ اور ابن قیم رحمہ اللہ فرماندے نے لوگوں، اللہ نے اس قرآن دے اندر، اس آیت دے اندر یہب لمن یشاء اناسا، پہلے مؤنث دا، عورت دا ذکر کیتا، پھر بیٹے دا، بیٹی دا، مرد دا ذکر کیتا۔ ان دے اندر حکمت جان دے ہو، جاہلیت دے اندر جیڑے لوگاں نے عورت ذات نو مؤخر کر دیتا، ذلیل سمجھنا شروع کر دیتا، ذلت و رسوائی دا سبب قرار دیتا، اللہ نے پہلے ذکر کر کے انہوں عزت عطا کر دیتی ہیں۔ اے اللہ دی اس آیت دے اندر مؤنث نو پہلے ذکر کرن دا حکمت اور سبب ہے۔ اور نبی علیہ السلام نے صرف 2-3 حدیثاں سنا کے اجازت چاہواں دا، نبی علیہ السلام نے اپنے فرمان دے اندر، عمل دے اندر سانو ایک پیغام دیتا کہ لوگوں بیٹیاں نال نفرت نہیں کرنی، بیٹیاں نال نفرت دا اظہار نہیں کرنا، لہجے نو سخت نہیں کرنا، بلکہ انہاں نال محبتاں کرنیاں نے۔ پھر کیوں نہ میں حدیث سنا دیواں، پیارے پیغمبر جناب محمد، آواز نہیں ہے، صلی اللہ علیہ وسلم، پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لا تکرہوا البنات فَإِنَّهُنَّ الْمُؤْنِسَاتُ الْغَانِيَاتُ، دنیا جہاں دے لوگوں کدی بیٹیاں نال نفرت نہیں کرنی، کدی بیٹیاں دے نال ابدا لہجہ گرم نہیں کرنا۔ فَإِنَّهُنَّ الْمُؤْنِسَاتُ الْغَانِيَاتُ، کیونکہ بڑیاں ہی محبتاں کرنے والیاں ہوندیاں نے، اے بڑیاں ہی قیمتی چیزاں ہوندیاں نے۔ تے دوسری حدیث دے اندر نبی علیہ السلام نے فرمایا من ابتلی من البنات بشیء
من ابتلی من البنات بشیء دنیا والے اللہ تعالیٰ نے دنیا دے اندر کسی انسان نو اگر بیٹیاں نال ازمائش دے دیتی اگر بیٹیاں نال ازما لیا تے ان دے اتے وہ بندہ صبر کردا ہے فصبر علیہن فاحسن الیہن انہاں نال اچھا معاملہ کردا ہے انہاں نال نرمی دے نال پیش آندا ہے محبت الفت عقیدت اپنا دا ہے نا بیٹیاں دے نال نرم لہجے اپنا دا ہے نا کننا لہو حجابا من النار کل قیامت دا دن ہوے دا اللہ تعالیٰ انہاں بیٹیاں نو باپ اور جہنم دی اگ دے درمیان پردہ دا بنا دین دے اگ دے دوران اور بندے دے درمیان اللہ تعالیٰ بیٹیاں نو جن دے نال دنیا تے ازمایا ہے نا اللہ تعالیٰ کل قیامت دے دن او باپ اور بیٹیاں نو جہنم دے اگ دے درمیان لا کے دیوار آڑ اور پردہ کر دیں اور نبی علیہ السلام نے دوسری حدیث کے اندر تھوڑی تخصیص بھی کی تھی ایک حدیث کے اندر نبی علیہ السلام نے 2 بیٹیاں دا ذکر کیتا ایک حدیث کے اندر نبی علیہ السلام نے 3 بیٹیاں دا ذکر کیتا پیارے پیغمبر فرماندے نے من کان لہو 3 بنات فصبر علیہن وأطعمہن وسقاہن وکساہن من جدتی کننا لہو سترا یوم القیامہ جس بندے نو اللہ تعالیٰ نے دنیا دے اندر 2 بیٹیاں دیتیاں یا 3 بیٹیاں دیتیاں میں تا کہا کرنا اللہ دے پیغمبر نے جیڑی پہلے حدیث سنائی ہے من ابتلی من البنات بشیء بیٹیاں وچوں کسے بھی چیز دے نال یعنی ایک بیٹی دے نال 2 بیٹیاں دے نال 3 بیٹیاں دے نال 5 بیٹیاں دے نال 10 بیٹیاں دے نال 6 بیٹیاں دے نال 7 بیٹیاں دے نال آزمائش دیتی اللہ تعالیٰ نے دنیا دے اندر انہوں ازمایا ہے او ان دے اتے صبر کردہ ہے وَأَطْعَمَهُنَّ وَسَقَاهُنَّ وَقَسَاهُنَّ انہاں نو اچھا کھلاندہ ہے اچھا پہلاندہ ہے تے اچھا پہناندہ ہے اور پہنان تو بعد کھلان تو بعد پرورش کرن تو بعد انہاں دا اچھے گھر دے اندر رشتہ بھی کردہ ہے کُنَّا لَهُ سِتْرًا یوم القیامہ کل قیامت دے دن ہوئے دا اللہ تعالیٰ بیٹیاں نو آڑ بنا دین دے کل قیامت الدن جدو باپ کو لو کچھ غلطیاں انسان ہے نا غلطیاں خطامہ لغزشاں ہوندیاں تے فرشتیاں نو جدو حکم دیتا جائے دا چلو بھی ان دے گناہاں دے مطابق جہنم نو لے جاؤ بیٹیاں کے آ جاندے اللہ تو دنیا دے اندر اینو آزمایا ساڑے نال آج اسی آپ دے باپ نو جہنم دے اندر جان دینا نہیں پھر میں کیوں نہ کہاں 2 بیٹیاں پالیاں جن نے سنا پاک نبی فرما گیا 2 بیٹیاں پالیاں جن نے سنا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا 2 بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے دا 2 بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا او تا جنت اپنی بنا گیا 2 بیٹیاں پالیاں جن نے سنا پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھل لوگو کیوں جی ایویں ہے کہ نہیں بیٹی نو جدو باپ دے نال جدو باپ دے کول بیندی ہے خوشبوواں آندیاں نے کہ نہیں آندیاں بیٹی خوشبو پریا پھل لوگو جیڑی ملے بازار نہ مل لوگو ہیرا موتی اے انمول لوگو ہیرا موتی اے انمول لوگو سید مقدی گل مکا گیا 2 بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ دے پیارے پیغمبر فرمان دینے لا تکرہوا البنات نہ بیٹیاں نہ نفرت نہیں کرنی فإنہن المؤنسات الغالیات اے بیٹیاں دے نال محبتاں تے الفتاں عقیدتاں تے نرم لہجے اپنانے نے لیکن افسوس سر افسوس آج ساڑھے معاشرے دے اندر ایک غلطی اگر پائی جاندی نا ایک حیرانگی والی گل پتہ ہے کی عورت نو ساڑھے معاشرے دے اندر ذلیل کرن دے اندر رسوا کرن دے اندر اوندا مقام مرتبہ گراون دے اندر
او 80 تو 85 بلکہ 90% ایک عورت دا ہی ہاتھ ہوندا آپ دے معاشرے دے اندر نظر دوڑاؤ او مرتبہ گران والی عورت ساس دی صورت دے اندر بھی او درانی جٹھانی بھی دی صورت دے اندر بھی اگر ایک بندہ شادی ہو گئی شادی ہون تو بعد اللہ نے اولاد دیتی اولاد دے اندر پہلی دوسری تیسری چوتھی پانچویں بیٹیاں اللہ عطا کر دینا تے اوہو لڑکے دی ماں جیڑی عورت ذات دے بارے ہی اپنے بیٹے نو بدگمانیاں اور ان دے بارے ورگلانا شروع کر دیں کیوں جی میں ہے کہ نہیں ہے معاشرے دے اندر عورت دا مقام گران دے اندر اے عورت دا ہی حد زیادہ تو زیادہ ہوتا ہے مرد اوہوئی آپ دی بیوی جڑی عورت ذات ہے نفرت کرتا ہے بیٹی جڑی عورت ذات ہے نفرت کرتا ہے کیوں ایک عورت دی وجہ تھی اس واسطے معاشرے دے اندر ایک غلطی جاہلیت بھی غلطی ہے دور جاہلیت دے اندر ایک غلطی نو دہرایا جاندہ سی اس واسطے اسلام دے آن تو بعد نہ میرے پیغمبر نے اس غلطی نو دہرایا ہے نہ اللہ نے اپنے قرآن دے اندر اندہ حکم دیتا ہے بلکہ اللہ تعالیٰ نے تے بیٹی نو رحمت بنایا اللہ تعالیٰ نے بیٹی نو رحمت بنایا محبتہ کرنے والیاں بنایا اللہ دی رحمت ہوندیاں نے بے دیاں تپرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں نال وفاواں کر دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے نہ شکوہ کرن تقدیراں دا بڑا مان انانو ویراں دا نہ شکوہ کرن تقدیراں دا بڑا مان انانو ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے اے آندیاں لے کے رحمت وی بابا دے رزق چ برکت وی اے آندیاں لے کے رحمت وی بابا دے رزق چ برکت وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے بڑیاں خوش قسمت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تپرونیاں ہوندیاں نے وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من کان له 3 بنات فصبر علیہن وأطعمهن وسقاهن وكساهن من جدته كنا له حجابا من النار حیات باقی ملاقات باقی اللہ دے حضور دعائے جو سنیا سنایا اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین